ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. আল্লাহ লোকানো গোলামদের মাগে আল্লাহ লোকানো গোলামদের মাগে তহিদ দিয়া তহিদ শুনামদের মাগে আল্লাহ লোকানো গোলামদের মাগে তহিদিয়া তহিদ শোনাতে রমাগে আল্লাহ সোনা মুশকিলা আসান করদা আল্লাহ সোনা মুশকিলা আসান করদা মেহরবানি আল্লাহ মেহরবান করদা মেহরবানি আল্লাহ মেহরবান করদা পেগাম সারে জগনু পৌঁছাতে রমাগে তহিদিয়াঁ তহিদ শোনাতে রমাগে আল্লাহ বল লোকানো বোলামতে রমাগে তহিদিয়াঁ তহিদ শোনাতে রমাগে বাদশাহী রব দি কানুন রব দা বাদশাহী রব দি কানুন রব দা হুকুম চল কুন ফায়া কুন রব দা হুকুম চল কুন ফায়া কুন রব দা হুকুম চল কুন ফায়া কুন রব দা কুরআন সার লোকানো পড়ান্দে রমাগে তহিদিয়াঁ তহিদ শোনাতে রমাগে তহিদিয়াঁ তহিদ শোনাতে রমাগে ইবাদত কল রব দি তরিকা নবী দা ইবাদত কল রব দি তরিকা নবী দা উসওয়ায়ে হাসনা সলিকা নবী দা উসওয়ায়ে হাসনা সলিকা নবী দা সিদ্দিরায় লোকানো পান্দে রমাগে
শিষদের আয় লোকানো পামদের মাগে তহিদ দিয়া তহিদ শোনামদের মাগে আল্লাহ বল লোকানো বোলামদের মাগে তহিদ দিয়া তহিদ শোনামদের মাগে কায়নাত سید الاولین والآخرین امام اعظم امام دین رحمت للعالمین میرے اور تساندے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس مطہر واسطہ عزیز بھائیو دوستو بزرگو جتھے تک میری آواز جا رہی ہے میری گفتگو نو سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں سب تو پہلے اللہ رب العالمین دی بارگاہ عالیہ دے اندر شکر دے کلمات ادا کراں گا کہ جس مالک الالام ذوالجلال والاکرام دی توفیق خاص نال تساں تمام احباب اور میں ناچیز اللہ دے گھر اندر جمع ہوئے ہیں تشریف فرما اس دے بعد ان احباب دا انتہائی زیادہ مشکور ہاں کہ جنہاں دے اج دی اے عظیم و شان فقید المثال سالانہ سیرت ساقی کوثر صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دا انعقاد کیتا ہے میری مراد محترم جناب پیکر اخلاص خادم القرآن محترم جناب قاری عباس محمدی صاحب حافظہ اللہ تعالی انہاں دے احباب جماعت مرکز معاذ بن جبل اس دی انتظامیہ طلبہ اللہ تمام دیاں منتاں کوششاں کاوشاں قبول فرما لے ماشاءاللہ میرے تو پہلے تسی خطابات سماعت فرما چکے ہو استاذ المکرم فضیلت شیخ حضرت مولانا قاری عبدالرزاق طاہر صاحب میرے استاد جی انہاں دا بڑا ہی عالمانہ اور فاضلانہ خطاب ہے دعا کرو اللہ تمام علماء دی حاضری قبول فرما لے سٹیج دے تشریف فرما ساڈے ضلع ٹوبہ دی جانی پہچانی شخصیت امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع ٹوبہ محترم جناب مفتی اسلم صاحب موجود نے تشریف فرما دیگر احباب اللہ تواڈا ساریاں داڑا کو قبول کر لے جتنے تسی میرے بھائی وقت دی قلت سی چاہیدہ سی کہ قاری عباس صاحب تواڈا شکریہ ادا کہ خود کر دے سٹیج تے چلو میں انہاں دی ترجمانی کردیا ہویا نمائندگی کردیا ہویا جتنے تسی احباب دیہاتاں وچوں شہر وچوں گرد و نواح تو آئے ہو تواڈا ساریاں دا آنا اللہ قبول فرما لے اور تواڈا ساریاں دا بہت زیادہ شکریہ اور میں جنہاں بچیاں نے اللہ دے قرآن نوں مکمل ماشاءاللہ اپنے سینے اندر حفظ دی صورت اندر سما لے ان بچیاں دے والدین نوں مبارکباد پیش کراں گا کسے دا بچہ اج دنیا دی ڈگری لے کے آندا ہے کسے دا بچہ دنیا دا کو عہدہ لے کے آندا ہے اے بچے اتنے عظیم نے اور انہاں دے ماں باپ اتنے اچھے نے کہ جنہاں نے اپنے بچیاں نوں قرآن دا حافظ بنا لیا اللہ دی قسم دنیا تے بھی عزت پا جان گے آخرت اندر بھی عزت کامرانی اور کامیابی انہاں دا مقدر بن جائے گا وہ مبارک بات دے مستحق نے اور دعا کراں گا اللہ انہاں بچیاں نوں صحیح عالم اور باعمل انسان بنا دے جتنے طلبہ پڑھ رہے ہیں اللہ سارے نوں کامیاب فرما حضرات اج دی حاضری دے اندر جو چند معروضات میں تساں احباب دے سامنے رکھنا چاہ رہا چونکہ ماہ رجب ہے رجب دی غالباً اج 27 تائی
علماء دا اگرچہ اس بات اندر اختلاف بھی موجود ہے مگر زیادہ تر علماء دے فتاوی جات دے نزدیک نبی رحمت رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو ماہ رجب دے اندر اللہ تعالی نے معراج والے عظیم معجزے دے نال نوازیا۔ معجزہ جڑا ہوندا ہے نا اُدھے واسطے دو چیزاں ضروری نے، لازم و منظور۔ سب تو پہلے اللہ دی مدد نہ ہونا ضروری۔ شان والی بلندی والی او ذات ہر چیز دے عیب تو، ہر برائی دے عیب تو پاک جڑی ذات ہے او ذات میرے اللہ دی ذات ہے۔ سبحان الذی اسرا بعبدہ، اللہ فرماتے نے پاک او ذات جن نے سیر کرائی، سیر کینوں کرائی؟ عبدی ہی اپنے بندے نو سیر کرائی، اپنے پیغمبر نو سیر کرائی، اپنے نبی نو سیر کرائی۔ اللہ فرماتے نے اسرا بعبدہ لیلا من المسجد الحرام، اللہ تعالی نے میرے نبی نو سیر کرائی مسجد حرام تو لے کے مسجد اقصی تک، اللہ نے میرے نبی نو سیر کروائی۔ اللہ اکبر، حضرات توجہ کرنا، ہن پہلا پوائنٹ تے پہلا نقطہ، پہلا میرا پیغام جڑا مرکز معاذ بن جبل دے سٹیج تو تانوں ادنا نہ چیز آدمی دین لگائے، اینو ہن دل دیاں تختیاں تے لے کر کے لے جاؤ۔ اج دی میرے مجلس دے اندر پیغام میرے بھائی عباس دی دعوت تے آنے والے ہو، قران و سنت دے پروانے ہو۔ پہلا پیغام اللہ دے قرآن نے جڑا دیتا ہے، جڑا پہلا سبق ملدا پیا کیدا ٹھیک کر کے لے جاؤ۔ اللہ فرماتے ہیں سبحان الذی اسرا بعبدہ، اللہ رب العالمین فرماتے ہیں پاک او ذات جن نے سیر کرائی، کینوں کرائی؟ اپنے بندے نو کرائی۔ حضرات اللہ دے قرآن دی آیت واضح سنوں سمجھا رہی ہے، میرے محبوب پیغمبر اللہ دے بندے نے، نور نہیں اللہ دے بندے نے۔ اللہ اکبر، اللہ خود فرما رہے نے پاک او ذات جن نے سیر کرائی، اپنے بندے نو سیر کرائی۔ حضرات واضح ہو گئے سائت کریمہ تو، میرا پیغمبر بشر ہے، اللہ دا بندہ ہے، پر عظمت بڑی زیادہ ہے، مقام بڑا زیادہ ہے، مرتبہ بڑا زیادہ ہے۔ کیتے اللہ فرماندے نے قل انما انا بشر مثلکم یوحا الیا، اللہ رب العالمین فرماندے نے قل، محبوب تسی اعلان فرما دیو نا، انما بے شک، انما انا بے شک میں تانوں آپ کہہ رہا، اللہ تعالی میرے نبی نو کول خود کہلوا رہے نے، محبوبا تسی آپ اعلان کرو نا، بے شک میں انا بشر، میں بشرا مثلکم اور تواڈی مثلا۔ حضرات جنوں ترجمہ کیتا جاندا وے، ایتھے ایک غلط فہمی دا ازالہ وی کردا چلا جاواں، بہت لوگ ایتھے آ کے آندے نے لو جی نا کہ مثلکم، اللہ دے رسول نو اپنے ورگا سمجھدے نے، اپنے جیسا سمجھدے۔ نا نا سنیا، میں گل نہیں کیتی، پہلی گل اے گل قران نے کیتی اے، اللہ دے کلام نے کیتی اے۔ مثلکم، اللہ فرماندے نے تسی انہاں نوں کہہ دو میں بشرا تواڈی مثلا۔ تے نال اگلی گل سن لو، میرا عقیدہ نوٹ کر لو لوگو، مثلکم تو مراد ہرگز یہ چیز نہیں ہے کہ اللہ دے رسول ساڈے ورگے نے، مثلکم تو مراد بالکل یہ نہیں ہے کہ جویں اسی ہاں جویں دے اسی ہاں انج دے اللہ دے رسول، نہیں نہیں سنیا۔ مثلکم تو مراد اے وے جویں اللہ تعالی نے سانوں ہاتھ عطا کیتے نے، میرے نبی نوں وی اللہ نے ہاتھ عطا کیتے نے، جویں اللہ تعالی نے سانوں اکھیاں عطا کیتیاں نے، ایویں میرے نبی نوں وی اللہ نے اکھیاں عطا کیتیاں نے، ایویں اللہ تعالی نے سانوں ہونٹ تے زبان عطا کیتی اے، انج میرے نبی نوں اللہ نے ہونٹ وی عطا کیتے نے، زبان وی عطا کیتی اے، اللہ نے کان وی عطا کیتے نے، پیر وی عطا کیتے نے۔ جویں اسی چلدے تے پھردے آ، میرے محبوب وی چلیا کردے سن، اسی وی نکاح کرنے آ تے بچے ہوندے نے، میرے پیغمبر دا وی نکاح ہویا، آپ نوں وی اللہ نے اولاد لڑ مالا مان کیتا اے۔ مثلکم تو مراد اے وے، باقی گل آ گی عظمت تے شان دی، گل آ گی مقام تے رفعت و بلندی دی۔ نا نا سنیا، کوئی بدبخت بندہ اے گل آکھے میرا پیغمبر میرے ورگا اے، میں اللہ دے رسول ورگا ہوں، میرے نبی دی توہین کردا اے، گستاخی کردا اے؟ نا نا سنیا، میرا نبی مقام دے لحاظ نال
ساری کائنات تو اعلی ہے میرا پیغمبر عزت تے عظمت دے لحاظ نال ساری کائنات تو بلند و بالا ہے میرے نبی ورگی شان تے کسے نبی دی بھی نہیں ہے میرے نبی نو اللہ نے اتنا زیادہ مقام عطا فرمایا ہے اور اس آیت دے اندر اگلے جملے سنو تے فرق واضح ہو جاندا ہے ایویں لوکی غلط فہمی اندر پے جاندے نے لو جی بابی لوگ نبی نو اپنے ورگا سمجھے نہ نہ سنیا اللہ فرماندے نے یوھا الیا بابو سنے اعلان کر دیو میں بشرا تواڈی مثلا مگر فرق یہ یوھا الیا میرے تے اللہ دی طرفوں آسمان تو وہی نازل ہوندی ہے اللہ تعالی دی طرفوں وہی ہوندی ہے میں اللہ دا نبی اللہ دا پیغمبر رسول ہوں ہر بندہ اللہ دا نبی نہیں ہوندا ہر بندہ اللہ دا رسول نہیں ہوندا ہر بندے تے اللہ دی طرفوں وہی دا نزول نہیں ہوندا فرق تے واضح ہو گیا زمین و آسمان جیسا فرق آ گیا اسی عام میرا نبی خاص ہے اسی ادنا میرا نبی اعلی ہے اسی کچھ نہیں ہاں میرے نبی نو اللہ نے سب کچھ عطا کیتا ہے اللہ اکبر میں تے اس نبی دی محبت دے اندر پیغام دا عقیدت دا سنداب نال دیا کرنا میں اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی نعتیں پڑھتے سن دے رہی دیو نا سکھاں بھی میرے نبی دیاں نعتاں پڑھیاں نے ہندواں بھی میرے نبی دے قصیدے پڑھے نے اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی نعتیں پڑھتے ہیں دشمن بھی میرے آقا کے دشمن بھی میرے آقا کے دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں سرکار کی نعتیں پڑھتے ہیں والشمس کہیں پر فرمایا واللیل کہیں پر ہے آیا والشمس کہیں پر فرمایا واللیل کہیں پر ہے آیا والفجر کہیں پر فرما کے بل فجر کہیں پر فرما کے قرآن میں اللہ تعالیٰ بھی قرآن میں اللہ تعالیٰ بھی خود یار کی باتیں کرتے ہیں اللہ تعالیٰ بھی خود یار کی باتیں کرتے ہیں اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی نعتیں پڑھتے ہیں پہلا مسئلہ حل ہو گیا اللہ فرماتے ہیں سبحان اللہ جی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصا اللہ فرماتے ہیں پاک او ذات جنہیں سیر کرائی اپنے بندے نو مسجد حرام تو لے کے مسجد اقصا تک ہن بڑے اختصار نال محبت و بیان نال سباب کر دے جانا میرے محبوب پیغمبر علیہ السلام ارشاد فرماندے رہے آقا فرماندے نے دنیا کائنات دے لوگو اللہ اکبر نبی پاک فرماندے نے ایک دن میں سیدہ ام ہانی رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر آرام کر رہا ہوں کون سیدہ ام ہانی ماشاءاللہ ماشاءاللہ اہلن سہلن مرحبا بھائی نوید گجر صاحب ماشاءاللہ تشریف اپنے پروگرام دے مہمان خصوصی تشریف لے نے توجہ میری طرف رکھو میں جڑی بات عرض کرنا چاہنا پیغام جڑا دینا چاہ رہا اللہ اکبر اللہ رب العالمین دے پیغمبر فرماندے نے لوگو میں رات نو حضرت سیدہ ام ہانی رضی اللہ تعالی عنہا ام ہانی کون نے میرے نبی دی چچا داد امشیرہ سیدہ ام ہانی جناب علی شیر خدا رضی اللہ تعالی عنہ خودی سکی امشیرہ نے سکی پہن لے انہاں دے گھر دے اندر حضور فرماندے میں آرام فرما رہا ہوں اللہ دا فرشتہ آیا جبرائیل بڑے ادب دے نال احترام دے نال عزت دے نال اللہ اکبر ادب احترام دے نال مینوں بیدار کر لیا وے تے لے کے مینوں نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے جبرائیل مینوں لے کے اللہ دے گھر بیت اللہ کول آ گیا اللہ دے گھر بیت اللہ دے کول آ گئے نے اللہ اکبر اللہ دے گھر بیت اللہ دے نال اے جڑی حکیم والی جگہ نا حکیم والی جان دیو نا جڑے لوگ میری مجلس اندر بیٹھے نے جڑے اللہ دے گھر بیت اللہ دا حج کر کے آئے نے جڑے اللہ دے گھر بیت اللہ دا عمرہ کر کے آئے نے مفتی صاحب اچھی طرح اس بات کو جان دے نے
ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਜਾਣਦੇ ਨੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਜਿਹੜੇ ਵੇਖ ਕੇ ਆਏ ਹੋ ਨਾ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਹਕੀਮ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਬੈਤੁੱਲਾ ਖਾਨਾ ਕਾਬਾ ਦੇ ਨਾਲ ਹਰਮ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜੀ ਚਾਰ ਦੀਵਾਰੀ ਵੱਲ ਕੇ ਜਗ੍ਹਾ ਬਲੀ ਹੋਈ ਹੈ ਇਹਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਦੇ ਬੰਦੇ ਗਰੀਬ ਲੋਕ ਜਾ ਕਰਕੇ ਦੋ ਦੋ ਨਫਲ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਕੋਲ ਦੁਆਵਾਂ ਕਰਦੇ ਨੇ ਉੱਤੇ ਰਹਿਮਤ ਦਾ ਪਰਾਲਾ ਲੱਗਾ ਹੋਇਆ ਇਹ ਇਸ ਮੁਕਾਮ ਤੇ ਲੈ ਕੇ ਜਾਣਦੇ ਹੋ ਮੁਕਾਮ ਕੀ ਹੈ ਅਸਲ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਬੈਤੁੱਲਾ ਦੀ ਅਸਲੀ ਜਗ੍ਹਾ ਦੇ ਅੰਦਰ ਹਕੀਮ ਵੀ ਸ਼ਾਮਿਲ ਹੈ ਜਦੋਂ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਨੇ ਕੁਫਾਰੇ ਮੱਕਾ ਨੇ ਮੁਸ਼ਰਕੀਨ ਮੱਕਾ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਬੈਤੁੱਲਾ ਨੂੰ ਦੁਬਾਰਾ ਤਾਮੀਰ ਕੀਤਾ ਸੀ ਦੁਬਾਰਾ ਉਸ ਤਾਮੀਰ ਦੇ ਅੰਦਰ ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਕੋਲ ਹਲਾਲ ਦੇ ਪੈਸੇ ਮੁੱਕ ਗਏ ਰਿਜ਼ਕੇ ਹਲਾਲ ਖਤਮ ਹੋ ਗਿਆ ਫਿਰ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਹੁਣ ਹਰਾਮ ਦੇ ਪੈਸੇ ਅਸੀਂ ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਤੇ ਨਹੀਂ ਲਾਵਾਂਗੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅਸੀਂ ਹਰਾਮ ਦੇ ਪੈਸੇ ਮਸਜਿਦਾਂ ਤੇ ਲਾਉਂਦੇ ਹਾਂ ਅਸੀਂ ਹਰਾਮ ਦੇ ਪੈਸੇ ਲਿਆ ਕੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਲੋਕਾਂ ਨੂੰ ਵਿਖਾਉਣ ਵਾਸਤੇ ਹਲਾਲ ਦੀਆਂ ਕਮਾਈਆਂ ਲਿਆ ਕੇ ਦੀਨੀ ਕੰਮਾਂ ਤੇ ਲਾ ਕੇ ਆਪਣਾ ਨਾਮ ਬਣਾਉਂਦੇ ਹਾਂ ਮਗਰ ਕੁਫਾਰੇ ਮੱਕਾ ਦੀ ਸੋਚ ਤੋਂ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਵੇਖਿਆ ਜੇ ਕੁਫਾਰੇ ਮੱਕਾ ਕੋਲ ਹਲਾਲ ਦੇ ਪੈਸੇ ਮੁੱਕ ਗਏ ਨੇ ਆਂਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਦਾ ਘਰ ਬੈਤੁੱਲਾ ਪਾਕੀਜ਼ਾ ਜਗ੍ਹਾ ਹੈ ਇਹ ਕਿਹੜਾ ਅੱਲਾਹ ਦਾ ਘਰ ਹੈ ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਨਨਾ ਅਵਲਾ ਬੈਤਿਰ ਬੁਜ਼ੀਆ ਲਿਨਾਸੀ ਲਲਜ਼ੀ ਬਿਬਕਤ ਮੁਬਾਰਕਾ ਵਹੁਦਲ ਲਿਲ ਆਲਮੀ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਉਹ ਅੱਲਾਹ ਦਾ ਘਰ ਬੈਤੁੱਲਾ ਇਹ ਹਕੀਮ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਦਾ ਅਸਲ ਅੰਦਰ ਹਿੱਸਾ ਹੈ ਇੱਥੇ ਜਨਾਬ ਜਦੋਂ ਪੈਸੇ ਮੁੱਕ ਗਏ ਤੇ ਇਹਨਾਂ ਜਗ੍ਹਾ ਖਾਲੀ ਛੱਡ ਦਿੱਤੀ ਮੈਂ ਨਾ ਮੈਂ ਲੋਕੋ ਕਿਹਾ ਕਰਨਾ ਇਹਨਾਂ ਖਾਲੀ ਛੱਡੀ ਨਹੀਂ ਹੈ ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਨੇ ਇਹਨਾਂ ਕੋਲ ਖਾਲੀ ਛਡਾ ਦਿੱਤੀ ਹੈ ਇਹਦਾ ਫਲਸਫਾ ਕੀ ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ ਮੈਂ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਅਰਜ਼ ਕਰ ਦੇਣਾ ਵਾ ਟੋਬੇ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲਿਆ ਇਰਦਾ ਗ੍ਰਿਫਤੋਂ ਆ ਕੇ ਕੁਰਾਨ ਸੁਨਤ ਦੀ ਬਾਹ ਕੋ ਸਮਾਹਤ ਕਰਨ ਵਾਲਿਆ ਸੁਣਿਆ ਪਤਾ ਹੈ ਅਸਲ ਦੇ ਅੰਦਰ ਇਹਦਾ ਫਲਸਫਾ ਕੀ ਹੈ ਅੱਲਾਹ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਕਹਿਣਾ ਰੱਬ ਆਲਮੁਲ ਗੈਬ ਹੈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਲੋਕ ਤਰੱਕੀ ਕਰਦੇ ਜਾਣਗੇ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਲੋਕਾਂ ਕੋਲ ਮਾਲ ਤੇ ਦੌਲਤ ਆਉਂਦਾ ਜਾਏਗਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਇੱਕ ਦਿਨ ਆਏਗਾ ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਿਆ ਜਾਏਗਾ ਕੱਲੇ ਵਜ਼ੀਰਾਂ ਵਾਸਤੇ ਖੋਲਿਆ ਜਾਏਗਾ ਕੱਲੇ ਹੁਕਮਰਾਨਾਂ ਵਾਸਤੇ ਖੋਲਿਆ ਜਾਏਗਾ ਵੱਡੇ ਵਜ਼ੀਰਾਂ ਤੇ ਜਨਾਬ ਵੱਡੇ ਚੌਧਰੀਆਂ ਵਾਸਤੇ ਖੋਲਿਆ ਜਾਏਗਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਤੇ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਮਾੜੇ ਬੰਦੇ ਨੇ ਗਰੀਬ ਬੰਦੇ ਨੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਜਿਹੜੇ ਕਮਜ਼ੋਰ ਨੇ ਮਾਲੀ ਲਿਹਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਇਹਨਾਂ ਵਾਸਤੇ ਕਿਸੇ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਹਰਮ ਦਾ ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਕੋਈ ਨਹੀਂ ਖੋਲਣਾ ਅੱਲਾਹ ਨੇ ਕੁਫਾਰੇ ਮੱਕਾ ਕੋਲੋਂ ਹਰਮ ਦੀ ਖਾਲੀ ਜਗ੍ਹਾ ਛੁਡਾ ਕੇ ਮੋਮਨੋ ਤੁਹਾਡੇ ਤੇ ਅਹਿਸਾਨ ਕੀਤਾ ਹੈ ਮੇਰੇ ਮਾੜੇ ਬੰਦੇ ਆ ਜਾਣ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦਰਵਾਜ਼ਾ ਖੁਲਾਉਣ ਦੀ ਲੋੜ ਹੀ ਨਾ ਪਵੇ ਸਿੱਧੇ ਆ ਕੇ ਅਤੀਮ ਵਿੱਚ ਨਫਲ ਪੜਦੇ ਰਹਿ ਸਿੱਧੇ ਆ ਕੇ ਅਤੀਮ ਅੰਦਰ ਸਿੱਧੇ ਆ ਕੇ ਅਤੀਮ ਅੰਦਰ ਨਫਲ ਪੜਦੇ ਰਹਿਣ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਨੇ ਮੇਰੇ ਤੇਰੇ ਤੇ ਅਹਿਸਾਨ ਕੀਤਾ ਏ ਮੇਰੀ ਦੁਆਏ ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮੁੱਕੇ ਲੈ ਜਾਏ ਔਰ ਰੱਜ ਰੱਜ ਕੇ ਅੱਲਾਹ ਦੇ ਉਸ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਹਕੀਮ ਅੰਦਰ ਬੈਠ ਕਰਕੇ ਤੁਸੀਂ ਨਫਲ ਵੀ ਪੜੋ ਅੱਲਾਹ ਕੋਲ ਦੁਆਵਾਂ ਵੀ ਕਰੋ ਫਿਰ ਗੱਲ ਆਈ ਏ ਤੇ ਮੈਨੂੰ ਇਜ਼ਹਾਰ ਕਰਨਾ ਹੀ ਪੈਣਾ ਕਿ ਰੂਮ ਮੱਕੇ ਰਹਿੰਦੀ ਏ ਦਿਲ ਰਹਿੰਦਾ ਏ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਰੂਮ ਮੱਕੇ ਰਹਿੰਦੀ ਏ ਦਿਲ ਰਹਿੰਦਾ ਏ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਇਸੇ ਲਈ ਤੇ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ ਠੰਡਾ ਮੇਰੇ ਸੀਨੇ ਵਿੱਚ ਰੂਮ ਮੱਕੇ ਰਹਿੰਦੀ ਏ ਦਿਲ ਰਹਿੰਦਾ ਏ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਹਾਜੀ ਜਦੋਂ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਰੁਕ ਜੇ ਪੈਂਦਾ ਏ ਸਾਨੂੰ ਵੀ ਬੁਲਾਵੇ ਅੱਲਾ ਸਾਡਾ ਦਿਲ ਕਹਿੰਦਾ ਏ ਸਾਨੂੰ ਵੀ ਬੁਲਾਵੇ ਮੌਲਾ ਸਾਡਾ ਦਿਲ ਕਹਿੰਦਾ ਏ ਹੋਵੇ ਮਨਜ਼ੂਰੀ ਮੌਲਾ ਹੋਵੇ ਮਨਜ਼ੂਰੀ ਮੌਲਾ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਮਹੀਨੇ ਵਿੱਚ ਰੂਹ ਮੱਕੇ ਰਹਿੰਦੀ ਏ ਦਿਲ ਰਹਿੰਦਾ ਏ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਆਓ ਲੋਕੋ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਰਹੇ ਹਕੀਮ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਮੈਨੂੰ ਜਨਾਬੇ ਜਬਰਾਈਲ ਨੇ ਸਲਾਮ ਲੈ ਕਰਕੇ ਆਏ ਇੱਥੇ ਲਿਆ ਕਿ ਮੇਰਾ ਸੀਨਾ ਚਾਹ ਕਰ ਦਿੱਤਾ ਏ ਸੀਨਾ ਚਾਹ ਕਰਕੇ ਮੇਰਾ ਦਿਲ ਬਾਹਰ ਨਿਕਾਲ ਲਿਆ ਏ ਦਿਲ ਬਾਹਰ ਨਿਕਾਲ ਕਰਕੇ ਇੱਕ ਜੰਤੀ ਥਾਲ ਦੇ ਅੰਦਰ ਰੱਖ ਦਿੱਤਾ ਗਿਆ ਏ ਜੰਤੀ ਪਾਣੀ ਏ ਉਹਦੇ ਨਾਲ ਮੇਰੇ ਜਨਾਬ ਸੀਨੇ ਨੂੰ ਮੇਰੇ ਦਿਲ ਨੂੰ ਧੋ ਕਰਕੇ ਸਾਫ਼ ਸੁਥਰਾ ਬਣਾ ਕੇ ਦੁਬਾਰਾ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਰੱਖ ਕੇ ਸਿਲਾਈ
کر دیتا ہے اللہ اکبر حضرات میں تے گل کراں گا اللہ دی قسم اٹھا کے انا سنیو میں جڑا جڑا نا چیز تیرے سامنے گفتگو کردا پیا میں جڑا پیغام تینو دینا چاہ رہا وا اللہ اکبر ہرگز یہ بات نہیں ہے کہ میرے نبی دے سینے اندر بغض سی ماذ اللہ اے بال بل اے بات بالکل نہیں ہے کہ میرے سینے دے میرے نبی دے سینے اندر ماذ اللہ استغفر اللہ کوئی نجاست سی نہیں میرے نبی دے سینے اندر پہلے بھی ایمان سی پہلے بھی پاکیزگی نال بھریا ہویا سی پر اللہ تعالی نے عمل پتہ ہے کیوں کرایا ہے کیوں میرا نبی غماں نال چور ہویا ہویا ہے دنیا دے غماں تے صدمیاں نال ستایا ہویا ہے کتے بیوی دی جدائی دا صدمہ لگا ہویا ہے کتے چاچو دی جدائی دا صدمہ لگا ہویا ہے کتے بیٹیاں دیاں پریشانیاں دا صدمہ لگا ہویا ہے کتے مکے والیاں دے ستان دا صدمہ لگا ہویا ہے کتے میرے نبی نو ستایا گیا ہے کتے میرے نبی دی کمر تے اوجریاں رکھیاں گئیاں نے کتے میرے نبی دی زنیرا تے اکھیاں کڈیاں گئیاں نے کتے میرے نبی دی سیدہ سمیہ دے بدن دے دو ٹکڑے کیتے گئے نے کتے یاسر نو آل یاسر نو تڑپا دتا گیا ہے کتے میرے نبی نو پتھر مار مار کے زخمی کیتا گیا ہے انہاں پریشانیاں دے اندر انہاں غماں دے وچوں کڈن واسطے اللہ نے میرے نبی دے سینے نو دوبارہ چاک کروا کے دل نو دعا دتا ہے کیونکہ میں اج رات اپنے نبی نو ست آسمانہ دی سیر کرانی ہے جنت دے مناظرات مکھانے نے جہنم دیا ہول ناکیاں تو واقف کرانا ہے کئی تحفے دے کے بھیجنے نے کئی ایمان والیاں واسطے بشارتاں دے کے بھیجنیاں نے کیویں میرے نبی اینا پریشانیاں اندر ہی گرفتار نہ رہے میں اپنے نبی دا دل صاف کر کے نا غماں توں دکھاں توں دوبارہ تو کے دوبارہ سینے اندر فٹ کرا دینا وا تاکہ میرا نبی جو لے کے جائے سارا کچھ امت نو سنائے اللہ اکبر آؤ لوگوں توجہ کرنا غور کرنا ذرا نبی پاک علیہ السلام فرماندے نے مینو لے کے جبرائیل علیہ السلام نکلے رہے سامنے ایک سواری نظر آئی سواری کی ہے آقا فرماندے نے خچر تو چھوٹی ہے گدے تو بڑی ہے ایدہ نام برا کے میں اگے ودن لگا وا سواری نے ہلنا شروع کر دیتا حرکت اندر آ گئی جبرائیل فرماندے نے برا کر رک جا تینوں پتہ نہیں ہے اج تیرے تے ہستی سوار ہون لگی ہے ایو جی ہستی کناب دے رب نے بنائی کوئی نہیں ایڈی آلہ شخصیت کسے ماں نے جائی کوئی نہیں ایسے ایسی عظیم ہستی تیرے تے سوار ہون لگی ہے براک جڑی ہے نام رک گئی ہے ادب دے نال احترام نال کھڑی ہو گئی ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے مینوں سوال کیتا گیا اے براک اتنی تیز سواری ہے اتنی تیز جتھے تک براک دی نظر جاندی ہے اوتھے براک دا پہلا قدم جاندا ہے اتنی تیز سواری آقا فرماندے نے براک لے کے چلی اللہ فرماندے نے مینا مسجد الحرام الی المسجد الاقصی مسجد حرام تو لے کے مسجد اقصی دے اندر میرے نبی نو پہنچایا گیا ہے حضور فرماندے نے ایک جگہ تے رکے حضرت جبرائیل فرماندے محبوبا ایتھے اپنی سواری نو بن چھڈو رہا جتھے اللہ دے نبی اپنیاں سواریاں بنیا کردے سن سواری بن دتی گئی ہے آقا فرماندے نے مینوں مسجد اقصی یعنی بیت المقدس اج وی جڑی فلسطین دے اندر مسجد موجود ہے قبلہ اول مسلماناں دا اللہ اکبر پر اس مسجد دے اندر داخل ہو گئے آقا فرماندے نے میں حضرت موسی علیہ السلام نو جناب نفل پڑھدیاں ویکھیا ہے حضرت ابراہیم علیہ السلام نو نفل پڑھدیاں ویکھیا حضرت عیسیٰ علیہ السلام نو نفل پڑھدیاں ویکھیا ایسی حالت دے اندر میں انج کہاں گا میں پڑھ رہا سی کروایت دے اندر نبی پتہ ہے کیڑیاں رکھتاں پڑھدے پئے نے اے اللہ دے نبی اللہ دے رسول پیغمبر تحیات المسجد دیاں رکھتاں پڑھدے پئے نے اللہ اکبر اسی آنے اسی خیال کوئی نہیں کردے نبی اللہ دے گھر دے اندر تحیات تحیات المسجد دی نماز جناب دو دو رکعتاں پڑھ رہے نے آقا فرماندے نے مینوں مسجد دے اندر لے آندا گیا ہن سارے نبی انتظار اندر نے ہر نبی انتظار اندر ہے اج اے مقام کینوں ملے گا بیت اللہ جناب مسجد اقصی دے اندر امامت کون کرائے گا ایتھے تے سارے نبی موجود نے حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسی علیہ السلام تک موجود نے اج پتہ نہیں کیڑا خوش نصیب مصلی تے جائے گا اللہ اکبر میں آنا اللہ اکبر کہنا رب نے من
مندر پتہ ہے کیوں سجایا ہے، یہ محفل پتہ ہے کیوں سجائی ہے، جڑا اللہ نے عالم ارواح دے اندر وعدہ اپنے نبیوں کو لیا، اللہ جو وعدہ پورا کرنا کرارے نے، وعدہ کی لیا اللہ نے اپنے نبیوں دے کولو، این کر کے ویکھنا ذرا عالم ارواح دے اندر اللہ تعالی نے دو جلسے کیتے نے، دو محفلیں سجائی ہیں، ایک محفل توحید والی، ایک جلسہ توحید والا، جدے اندر تسی بھی موجود سی، میں بھی موجود سی، شرق والے بھی، غرب والے بھی، جنوب والے بھی، شمال والے بھی، پوری دنیا دے بابا جی آدم علیہ السلام تو لے کے قیامت دے دن جڑا آخری بچہ پیدا ہوئے گا نا، سارے لوکاں دی رومہ جمع کیتیاں نے اللہ نے، تے اللہ پوچھ رہے نے الست بربکم، او میرے بندیوں میں دنیا تے تانوں انسان بنا کے بھیجن لگا واں، عزت دیاں گا، مقام دیاں گا، سونیاں شکلاں بناواں گا، برادریاں بناواں گا، تانوں چودھر عطا کراں گا، دسو نا دنیا تے جا کے کدی عبادت کرو گے، دنیا تے جا کے کدی پوجا کرو گے، دنیا تے جا کے کدا کہنا منو گے، حضرات میں بھی اللہ نال وعدہ کیتا سی، تسی بھی اللہ نال وعدہ کیتا سی، او بیلی اپنا وعدہ نہ بھلا، اپنا وعدہ یاد رکھ، جڑا وعدہ اللہ نال کر کے آیا ہے، میں بھی آکھیا سی اللہ بنایا تو اے، سجدہ بھی تے تینوں کراں گے، تساں بھی آکھیا سی اللہ پیدا تو کیتا اے، تے عبادت بھی تے تیری کراں گے، اج غیر دے سامنے نظر و نیاز دے نے تینوں وعدہ کیوں نہیں یاد آندا، تو غیر دے سامنے جا کے سر جھکانا پتر لین واسطے تینوں کیوں گل نہیں یاد آندی، اللہ فرماندے نے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون، او لوگو عبادت میں اللہ دی کریا کرو، جس اللہ نے تینوں پیدا کیتا ہے، تواڈے تو آن والیاں پہلیاں قوماں نوں وی اللہ نے پیدا کیتا ہے، اللہ اکبر، سونے اللہ نے وعدہ کر کے آئے سی، اے پہلی مجلس توحید والی سجائی گئی، ہن اے دے بعد اللہ نے ایک ہور جلسہ بھوا دتا، جلسہ کیے اللہ اکبر، اللہ فرماندے حافظو تسی سہٹ تے آ جاؤ، نمازیو تسی سہٹ تے آ جاؤ، قاریو حاجیو گناہگارو نیکو تسی سارے سہٹ تے، اللہ جی کی ہون لگا، فرمایا ہن ایک جلسہ ہون لگا نبی دی شام دے اندر، میرے نبی دی عظمت اندر محفل سجن لگی ہے، اللہ نے بابا جی آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک، میرے پیغمبر تک، سارے نبیوں دی روحاں نوں جمع فرما لیا ہے، اللہ رب العالمین نے سارے نبیوں نوں جمع فرما کے ہن اللہ خطاب فرما رہے نے، اللہ فرماندے نے وا اذ اخذ اللہ میثاق النبیین لما آتیتکم من کتاب و حکمہ ثم جا رسول مصدق لما معكم، اللہ رب العالمین نے جلسہ فرما رہے نے، اللہ خطاب فرما، مندر بڑا پیارا ہے لوگو، بڑا پیارا مندر بنیا پیا ہے، واز کرن والا خدا ہے، سنن والے انبیاء نے، تے موضوع شان مصطفیٰ، موضوع شان مصطفیٰ، عالم حجے بدن اللہ نے نہیں بنائے، جسمان دے اندر روما نہیں پائیاں، عالم ارواح اندر میرے نبی دی عظمت دے نگارے کھڑکائے جا رہے ہیں، اللہ فرما دینے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ، فرمایا میرے نبیو گل سنونا، جتنے تہاڈیاں روما نو اللہ نے جمع کر لیا نبیاں دی، اللہ فرماندے ہو میرے نبی و رسول و پیغمبر گل سنو نا، میں دنیا تے تانوں نبوت عطا کراں گا، رسالت عطا کراں گا، عزت تے مقام عطا کراں گا، مگر اے کماں تو پہلے میرے نال اک وعدہ کر کے جا، وعدہ کر کے جا، اللہ جی کے سبحان دا وعدہ، اللہ فرماندے نے سما جا حکم رسول مصدق لما معکم، میرے نال وعدہ کر کے جاو کہ تہاڈی نبوت دا سکہ چل رہا ہوے، تہاڈی رسالت دے چرچے ہوندے پے ہون، لوگ تہاڈے دیوانے بنے کھوون، ہر بندہ تہاڈی پیروی تے آمادہ ہوے، پھر ایسی حالت دے اندر میرا نبی آ جائے، خاتم النبیین آ جائے، آخری پیغمبر آ جاوے، میرا نبی تہاڈے کول آ جاوے، ثم جاءکم رسول مصدق لما معکم، تے میرا نبی آ کے تہاڈیاں نبوتاں دی تصدیق بیان کرن لگ جاوے، نبوتاں دی تصدیق بیان کرن لگ جاوے، اللہ اکبر، پھر جدوں میرا آخری نبی آ جائے نا، تے پھر تساں اپنی
اپنیاں نبوتاں دے سکے نہیں چلانے اپنیاں باتاں نہیں مچانیاں اللہ جی وجہ کی ہے پیاسی تیرے نبی نہیں رسول نہیں پیغمبر نہیں ہاں ہاں تسی بھی نبی ہو اللہ جی پھر ماجرا کی ہے فرمایا اصل دے اندر فرق ہے تواڈے اندر تے اس نبی دے اندر اللہ جی فرق کی ہے میرا ایمان ہے اللہ فرماندے ہون گے او میرے نبیو کیونکہ تواڈے سراں تے میں ایک ایک تاج نبوت والا سجایا ہے اے آخری نبی دے سر تے میں دو تاج سجائے نے ایک تاج نبوت والا سجایا ہے دوجا تاج میں ختم نبوت والا سجایا دوسرا تاج میں ختم نبوت والا سجایا پھر مینو کہنا پینا کہ تاج ختم نبوت والا اونو سجدہ اے مرتبہ تے شان اونو خوب بھبدا اس شان وچ او دا بھائی وال کوئی نا آمنا دے لال جیا لال کوئی نا رب دے حبیب دی مثال کوئی نا آمنا دے لال جیا لال کوئی نا او بولے جدو کنا وچ رس گول دا او دی شان وچ رب دا قرآن وہ کاؤنٹ کیتی جائے جی آخو مدنی بہت آگے تھکے تو نہیں تسی او دی شان وچ رب دا قرآن بولدا اس شان وچ او دا بھائی وال کوئی نا آمنا دے لال جیا لال کوئی نا لوگو توجہ کریا جے اللہ فرماندے نے اساں اپنے نبی دے سر تے دو تاج سجائے نے اللہ اکبر اللہ فرماندے نے ثم جاءکم رسول مصدق لما معکم میرے نبیو جدو میرا آخری نبی آ جائے تے تہاڈی نبوتاں دی صداقت نو بیان کر دے وے تہاڈیاں نبوتاں دی تصدیق کر دے ایتھے ایک گل میں تہاڈے سامنے کرنا چاہنا اے جڑا بے ایمان آ جا کے آندا ہے کہ میں نبی بن کے آیا کوئی آندا میں پیغمبر بن کے آیا او بھاویں قادیانی دجال ہوے تے بھاویں اے جڑا موجودہ حالات دے اندر آندا میں احمد عیسیٰ بن کے آ گیا اے جھوٹ بولتے نے زمانے دے کذاب لوگ نے جھوٹے بندے نے رب ذوالجلال دی قسم اگر اے سچ اے نبی ہوں دے اللہ فرماندے نے ثم جاءکم رسول مصدق لما معکم فرمایا میرا نبی آخری جدو آئے گا تے پھر سارے نبیاں دی نبوت دی صداقت نو بیان کرے گا میرے نبی انہاں دی نبوت دی صداقت بیان ہی نہیں کیتی تے کتھوں نبی ایسے میرے نبی نے جے اگر اے نبی ہوں دے تے میرا نبی آخدا نا بھی او بھی نبی آن انہاں دی صداقت بیان نہ کیتی جاندی واضح دلیل ہے میرے نبی تو بعد کوئی نبی نہیں آئے گا بارہ میں دور نہیں جانا چاہتا ہاں قاری ہی صلات و سلام دے سینے پاک دے اللہ نے قرآن نازل فرمایا اللہ فرما دے نے لے اللہ تؤمنن نبی ولا تنصرن اے میرے نبیو ضرور بر ضرور تحقیق تسا میرے نبی دی آمد تے میرے نبی دی ذات تے ایمان لے کر کے آ جانا وے میرے نبی دا جناب دا سبادو بن جانا ہے میرے نبی دا صاحب دی بن اپنی گلاں نہیں مچاڑیا اگے اللہ فرما رہے نے قالا اقررتم قالا اقررتم اللہ رب العالمین فرماندے نے ایویں گل ہی نہیں مینوں زبان نال اقرار کر کے زبان دا میرا اظہار کرو را زبان نال اقرار کر دے جاؤ ایک نہیں سارے نبی کہن لگے قالو اقررنا اللہ جی اسی اقرار کرنے آں ساڈی نبوت چلدی ہوئے گی رسالت چلدی ہوئے گی اگر تیرا آخری نبی آ جائے گا اسی پھر نہیں اللہ سونے آ اسی اپنی نبوت نہیں چلاواں گے تیرے نبی دے تابع ہو جاواں گے اجے اللہ پتہ ہے کی فرما رہے نے اللہ فرما دے میرے نبیو خیال کریا جے خیال پڑھیا جے اللہ دے قرآن دے تیسرے پارے نو پڑھیا جے ترجمہ پڑھ کے ویکھیا جے اللہ اکبر مسلماناں میں تینو ایتھے ایک پیغام دینا چاہنا وا اللہ فرما دے میرے نبیو ویکھیا جے اگر میرے نبی دی آمد دے بعد تسی اپنے وعدے تو مکر گئے تسا میرے نبی دی نا فرمانی کی دی میرے نبی دا کہنا نہ منیا تے پھر میں تہاڈے کول نبوت وی لے لواں گا رسالت وی لے لواں گا میں تانوں فاسق کراں
قرار دے دیاں گا نافرمانا اندر شامل کر دیاں گا کدی سوچے ہی مسلمانا مرکز معاذ بن جبل اندر آنے والے ہاں اللہ اپنے نبیوں نو کہہ رہا اگر میرے نبی دی نافرمانی کیتی میں تواڈے کول نبوت لے لواں گا رسالت کو لواں گا پھانسی کین اندر شامل کر دیواں گا اللہ اکبر کدی نہیں غور کیتا تے نبی نبی دی نافرمانی اندر گزار رہا وے رات وی میرے نبی دی نافرمانی اندر گزار رہا وے دن وی وہی کم کرنا جنہ تو میرے نبی منع کیتا اے رات نو بھی تیرے کم وہی نظر آندے نے جنہ تو میرے نبی نے منع کیتا اے اللہ تے نبیاں نو کہہ رہا میرے نبی او رسول او پیغمبر ہو اگر تساں میرے آخری نبی دا کہنا نہ منیا او دا صاحب نہ نبھایا میرے نبی دی نافرمانی دی زندگی گزاری میں تانوں فاسق قرار دے دیاں گا دس یار ساڈا کی بنے گا اسی پیغمبر دی دن رات دی مخالفت اندر زندگی گزار رہے ہاں نانا سنے جنا کریا اینو جبریل آکے اٹھو آقا رب دا پیغام آ گیا ہے عرض کیتی جبریل سونے نو آکے اٹھو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لئی دردے ہے برآک حاضر مہارا پڑھن لئی غلام آ گیا ہے مہارا پڑھن لئی غلام آ گیا ہے اور جیک ساتھ پہنچے جو آقا ہمارے جیک ساتھ پہنچے جو آقا ہمارے کھڑے سن نبی انتظاری سارے تنبیانو ایلا جبریل کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے آقا علیہ السلام نے نماز پڑھائی نبیاں دے امام بن گئے نے امام الانبیاء بن گیا آقا فرماندے رہے ایدے بعد حضرت جبرائیل میرے کول دو برتن لے کے آئے دو برتن دو کولے سمجھ لو اللہ کو اکبر دو برتن دے اندر جناب ایک برتن دے اندر شراب ہے ایک برتن دے اندر دودھ ہے نبی پاک علیہ السلام دے سامنے پیش کیتے گئے نے محبوبا جو پسند کر دے اور پی لو تے میرے نبی نے اللہ دی رحمت دے نال اللہ دے فضل دے نال اللہ دے کرم دے نال دودھ نو پسند کیتا ہے میرے نبی نے دودھ پی لیا ہے حضرت جبرائیل فرماندے محبوبا اللہ دا لکھ وار شکر اللہ رب العالمین دا فضل تے کرم ہے جس اللہ تانوں توفیق دیتی ہے کہ تساں شراب تے دودھ وچوں دودھ نو پسند کیتا ہے چھوڑے اینو تساں فطرت نو پسند کیتا وے چنگی چیز نو پسند کیتا ہے محبوبا اگر اللہ نہ کرے تسی شراب پیندے شراب نو پسند فرماندے اللہ کو اکبر تہاڈی امت ساری دی ساری گمراہ ہو جانی سی میں آندا میرا نبی کیوں پیندا اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم میرے نبی نو تے اکو ہی خواہش ہے میری امت جناب بے ہدایتی نہ ہوے میری امت جہنم نو جات نہ جاوے میری امت جنت دا مہمان بن جاوے اللہ کو اکبر حضرات میرے نبی نے دودھ نو پسند کیتا امتیا میں تینو ایک درد دل پیغام دینا چاہنا وا جس نبی دا کلمہ پڑھیا ہی جس نبی دے طریقے تے چل کے جنت نو جانے اس نبی نے دودھ نو پسند کیتا ہے شراب نو نہ پسند کیتا ہے شراباں پی کے بازار چا کے لوکاں نو گالیاں دے کے پھر وی آں میں اللہ دے رسول نال پیار کرنے والا شراباں پی کے تکبر غرور کر کے آں میں اللہ دے نبی نال محبت کرنے والا اگر مینوں میرے نبی نال پیار ہے میرے نبی شراب نو پسند نہیں کیتا تو وی نہ کریا کر نبی پاک نے دودھ نو پسند کیتا ہے لو بڑے اختصار دے نال آخری باتاں لے کر کے چلنا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے اے دے بعد مینوں آسمان وچ لے جایا گا پہلا آسمان جناب دروازہ کٹکٹایا مختصر کر دیواں اہلن سہلن مرحبا حضرت آدم علیہ السلام نال ملاقاتاں ہوئیاں نے اللہ نال سلام بلایا جواب ملیا فرمایا میرا بیٹا صالح آ گیا میرا نبی صالح آ گیا اللہ اکبر اگے ودن لگے رہے حضرت جبرائیل فرماندے نے محبوب سنیا وینجے پئے ہو بابا جی آدم
علیہ السلام دے سجے پاسے کچھ سائے نظر آ رہے نے، حضرت آدم علیہ السلام دے کھبے پاسے کچھ سائے نظر آ رہے نے، محبوب سونے فرماندے نے ہاں جبرائیل نظر تے آ رہے نے، فرمایا سجے پاسے ویکھ کے بابا آدم ہس پیندا اے، کھبے پاسے ویکھ کے رون لگ پیندا جی مندر تے انج دائی اے، فرمایا سلندر ماجرا اے وے سجے پاسے جنی اولاد اے، اے بابا جی آدم علیہ السلام دی اولاد، اے ساری دی ساری جنتی اولاد اے، الیین والے رجسٹر دے اندر جنہاں دے جناب اللہ اکبر فارم جمع ہوئے نے، اے سارے او لوگ نے، اے کھبے پاسے جنی اولاد اے، اے جہنم جان والی اے، جان دیو نا باپ اپنی اولاد دی ترقی ویکھ کے راضی ہوندا وے، اولاد دی دا غم تے دکھ ویکھ کے بابا میں اللہ اکبر دکھی ہو جاندا اے، بابا جی آدم علیہ السلام اپنے کامیاب پتراں نوں ویکھ کے راضی ہوندے نے، اور ناکام جناب اولاد نوں ویکھ کے غم زدہ ہو جاندے نے، چان اے سونیا تیرا میرا باپ تینوں ویکھ کے شرمندہ نہ ہووے، نیکیاں والے عمل کریا کر، اللہ دیاں نا فرمانیاں تو بچیا کر، اگے ودیا کا فرمان دے دوجے آسمان تے، حضرت یحییٰ علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام نہ ملاقات ہوئی، فرمایا دونوں خالہ داد بھائی نے آپس اندر بڑا پیار بڑی محبت، انہاں سلام جواب آیا مرحبا خوش آمدید، تیسرے جناب آسمان تے جا کر کے میرے پیغمبر فرمان دے نے جناب یوسف علیہ السلام نہ ملاقات ہوئی، حقیقت اندر اللہ نے یوسف پیغمبر نو بڑا حسن عطا کیتا ہے، اے میرے پیغمبر دیاں باتاں، میرے محبوب پیغمبر دیاں باتاں رہے، فرمایا چوتھے آسمان تے پہنچے حضرت ادریس علیہ السلام نہ ملاقات ہو گئیاں نے، جناب پنجویں آسمان تے پہنچے حضرت ہارون علیہ السلام نہ ملاقات ہو گئی، چھٹے آسمان تے پہنچے حضرت موسیٰ علیہ السلام نہ ملاقات ہو جاندی نے، سلام جواب ہویا وے حضور اگے ودے رہے، حضرت موسیٰ علیہ السلام رون لگ پئے نے، آقا فرماندے نے جبرائیل میرا ویر موسیٰ کا تو روندا پیا وے، پوچھیا گیا موسیٰ کی پریشانی ہے کیوں روندے پئے ہو، حضرت جناب موسیٰ پیغمبر فرماندے نے اے نوجوان آیا میرے تو بہت اندر ہے، جنت چ امت نو پہلے لے جائے گا، میرے تو بعد اندر آیا ہے جنت نو امت اندر پہلے لے جنت دے اندر امت نو پہلے لے جائے گا، حضرات چھٹے اجناب ستویں آسمان تے پہنچے بابا جی حضرت ابراہیم علیہ السلام جد الانبیاء نال ملاقات ہو جاندی ہے، حضرات اہلن سہلن مرحبا خوش آمدید ہوے، میرا سونا پتر آیا میرا صالح نبی آیا، حضرات بشارتاں دتیاں نے حضور اگے ودے رہے، اللہ اکبر بعد محدثین نے لکھیا واپسی تے ملاقات جدوں ہی ادوں آکھیا، بعد نے آکھیا جاندی واری کہہ دیتا سی پیغام نوٹ کر لو، حضرت ابراہیم فرماندے نے بیٹا اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے لختے جگر گل سنو نا، اللہ اکبر اپنی امت نو میں اپنے بابا اپنے دادا ابراہیم نے پیغام دے دیا جے، دادا جان کیڑا پیغام، ابو جی کیڑا پیغام، فرمایا اپنی امت نو کیا جے اللہ نے جنت بڑی خوبصورت بنائی ہے، جنت دے اندر اللہ تعالی نے بڑیاں سونیاں نہراں چلا دتیاں نے، جنت دے اندر بڑے سونے سونے محلہ تیار کیتے رہے، مگر جنت دے جڑی مٹی ہے وہ کستوری دی مٹی ہے، مگر اے دے اندر بڑے لڑے وسیع وسیع میدان پہ ہوئے نے، چٹیل میدان ہے جنت دا علاقہ، اپنی امت دے لوگاں نوں کہیا جے اس جنت اندر کاشکاری دا موقع بنیا وے، تسی کاشکاریاں کر لو، اپنے اپنے ناواں دے درخت لگوا لو، نا اللہ اکبر بابا جی او کیویں لگن گے طریقہ دس دیو، اللہ اکبر جناب ابراہیم علیہ السلام فرماندے نے سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، پر میں امت نو آکھیا جے میری طرف پیغام دیا جے اے چیزاں جناب کلمات اللہ دا ذکر کر دے رہ جاون، اللہ تعالی جنت اندر انہاں دے حصے دے باغ لاندا رہ جائے گا، ایک روایت دے اندر آکھیا لا حول ولا قوۃ الا باللہ، اے وی پڑھن گے اللہ جنت اندر باغیچے لا دیوے گا، آقا فرماندے نے ایتھے ہی بس نہیں سونیا، میرے نبی ستویں آسمان تو تے گئے نے، آقا فرماندے نے سدرۃ المنتہا تو پہلے میں ایک مندر ویکھیا بیت المامور، بیت المامور، بیت المامور کی میں کرواحت دے اندر پڑھیا لوگو، اللہ دا گھر بیت اللہ جس زمین تے وے، اس جگہ تے ایتھے بالکل اے دے اوپر سیدھا ستا آسماناں تو تے جا کے ایک بیت المامور ہے جڑا فرشتیاں دی عبادت گاہ ہے، فرشتیاں دی عبادت گاہ، اللہ دے فرشتے ایتھے اللہ رب العالمین دی عبادت کردے رہے، میں پوچھیا جبرائیل کی مندر ہے، فرمایا بیت المامور ہے، اللہ اکبر
روزانہ 70,000 فرشتہ آ کے اللہ دے گھر بیتل مامور دے اندر اللہ دی عبادت گزار دا وے تے جڑا 70,000 ایک واری عبادت گزار جاندا اے قیامت تک او 70,000 دی دوبارہ واری نہیں آئے گی اتنی تعداد دے اندر اللہ دی عبادت کرنے والے اللہ اکبر فرشتے موجود نے آقا فرماندے نے اندے تو اگے ودیا اگے سدرۃ المنتہا اے سدرۃ المنتہا اصل دے اندر ایک درخت بیری دا آقا فرماندے نے میں دے پھلا نو ویکھیا اللہ اکبر مقام حجر دے مٹکیاں نالوں وڈے آ کڑے جڑے ہوندے نا کڑیاں نالوں وڈے وڈے دے بیر نے اے دے پتے اتنے اتنے بڑے نے جویں ہاتھی دے کان ہوندے نے اللہ اکبر آقا فرماندے نے پھر ایندیاں جناب شاخاں دے اندر اللہ اکبر میں نا ایندے گردو نوا ویکھیا چار نہراں مینوں نظر آئیاں دو نہراں پوشیدہ نہراں نے دو نہراں ظاہری نہراں نے میں پوچھیا جبرائیل اے کی منظر اے فرمایا دو نہراں جنت والیاں نہراں نے تے دو نہراں دنیا والیاں نہراں ایک نہر نیلے ایک نہر فرات اے اللہ اکبر چار نہراں نبی پاک نے اتھے جا کے ویکھیاں نے اگلی گل سن امام تاں میں گلاں مکانا چاہ رہیا ہاں پلے پانا چاہ رہیا ہاں حضور فرماندے میں اگے ودھیا ہاں اللہ اکبر اللہ رب العالمین دی طرفوں آرڈر آ رہیا پیغام آ رہیا وے اللہ اکبر آواز آندی اے غیب دے اندر محبوب سونیا تہاڈا آنا مبارک ہووے تہاڈا آنا خوش آمدید ہووے آئے ہو تے کی لے کے آئے ہو ساڈے واسطے کی لے کے آئے ہو اللہ اکبر ایک روایت اندر میں پڑھیا حضور فرماندے نے التحیات للہ والصلوات والطیبات ابو پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ سونے میں کی لے کے آنا دنیا تے میں بھی میرا یہ اعلان ہے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین اللہ سونے ایک نات دیا مولا میری نمازاں بھی تیرے واسطے رہے قربانیاں بھی تیرے واسطے رہے جینا بھی تیرے واسطے وے دنیا چھڑنا بھی تیرے واسطے وے التحیات للہ والصلوات والطیبات اللہ سونے میری کولی عبادت تیرے واسطے میری بدنی عبادت تیرے واسطے اللہ میری جانی عبادت تیرے واسطے میری مالی عبادت تیرے واسطے میری ظاہری عبادت تیرے واسطے میری سری عبادت تیرے واسطے اللہ اکبر جو انیاں گلاں کیتیا اللہ فرماندے نے السلام علیکم ایوہ النبی و رحمت اللہ و برکاتہ سونے جی سارا کوئی ساڈے واسطے وی نے پھر اللہ دی طرفوں تواڈے تے سلامتی ہون برکتاں نازل ہون اللہ دی رحمتاں نازل ہون ایتھے میں گل کرنا چاہنا مسلماناں اللہ اکبر یاد کر سونے میرے نبی نو تیرے نال کتنا پیار ہے کتنی محبت ہے اج اپنے بچے نو باپ پڑھاندا لکھاندا جوان ہو جاندا ہے بیٹا ساری زندگی باپ دے واسطے تکے کھاندا ہے پتر جوان ہو کے ایس وی لگ جاندا ہے دفتر دے اندر ایب چیزاں بیٹھے ہوئے نے بابا جاندا ہے پنڈوں چلدا ہے جناب اوں دی ملاقات کرنے واسطے ملاقات کرنے واسطے جاندا وے دروازہ کھٹکھٹایا پیے آیا ہے جی بابا جی کدھر آئے ہو فرمایا اندر جڑا تیرا صاحب بیٹھا میں ہوندا باپ اونوں جا کے کہ پنڈوں تیرا ابو تینوں ملن واسطے آیا ہے اللہ اکبر اندر جا کے آکھیا گیا جناب حضرت صاحب جناب صاحب جی تہاڈا بار باپ آیا ہے باپ نو ویکھیا شیشے دے وچوں باپ نے توتی بنی ہوئی ہے باپ نے پینڈو ماحول بنایا ہوا ہے ہن ایک واری شہر تے بٹھا دے میٹنگ بڑی آلا چلدی پی افسراں نو پتہ نہ لگے اے آن والا پینڈو میرا باپ ہے میری توہین ہو جائے گی حضرت سکا پتر کدے واسطے باپ ساری زندگی ٹھڈے کھاندا ہے تکے کھاندا وے وڈا افسر لگ جاوے اونچے مقام تے پہنچ جاوے اپنے باپ نو ملنا پسند نہیں کردا واہ سنیا میں تیری عظمت تے محبت تو صدقے جاواں میرا نبی دنیا دی کسے سیر تے نہیں ہے کوئی وزیر والی شیر تے نہیں مشیر والی شیر تے نہیں میرا نبی تے ستا آسماناں تو تے پہنچ جاوے سدرۃ المنتہا تو اگے ود کے اللہ دے رحم کلام ہوئے نے حضرات میرے پیغمبر نے اوتھے وی جا کے اپنی گنہگار امت نو بلایا کوئی نہیں میرے نبی نے اوتھے بھی جا کے اپنی امت نو بلایا کوئی نہیں آقا فرماندے نے اللہ رحمتاں میرے واسطے برکتاں سلامتیاں میرے واسطے اللہ جی میری امت واسطے بھی کچھ ہے کہ کوئی نہ میری امت واسطے کی ہے اللہ فرماندے نے السلام علینا وعلا عباد اللہ الصالحین سونیا تیرے تے بھی جناب سلامتیاں ہون تیری امت دے نیکاں تے بھی سلامتیاں ہون تیرا کہنا منن والیاں تے بھی سلامتیاں ہون تیرے
تابیداراں تے وی سلامتی آون میرے پیغمبر نے تے انج تیرے نال پیار نبھایا ہے پھر مینوں کہنا پینا کہ ود کے محمد تو غمخار کون ہے ود کے محمد تو غمخار کون کسے نال کرتا انج پیار کون ود کے محمد تو غمخار کون روح مصطفیٰ دی زیارت دیارو روح مصطفیٰ دی زیارت دیارو صحابہ تو ود کے طلبگار کون گل بڑی سنن والی جے کہ لب میرے چپ ہیں اشارے نہیں کردا لب میرے چپ ہیں اشارے نہیں کردا وفا تو پوچھ لو وفا تو پوچھ لو وفادار کون ہے ود کے محمد تو غمخار کون تہاڈا قصور نہیں تے میرا بھی نہیں میرے سامنے جڑی کڑی لگی او دے تے 9:30 اونے ٹائم ودانا نہیں تے تہاڈی جان چھٹنی نہیں تسی آخر تے لا لے مدنی تے مدنی تازانہ کرا دے تسی پھس گئے بڑے پیڑے پھس گئے اللہ تہاڈا توجہ فرمانا کالی ہی صلات و السلام نے امت نو اتھے بھی یاد رکھیا سوڑیا تو ہی اپنی خمیتے بھی پیغمبر دی سنت نو یاد رکھیا کر اپنی خوشی تے بھی نبی دی سنت نو یاد رکھیا کر میرے نبی ستا سمانہ تے بھی جا کے تینوں بلایا نہیں ہے تینوں بھی نہیں پرانا چاہیے ہاں آخری باتاں محبت و پیار والی آقا علیہ السلام فرما دے نے جدوں اللہ نال ہم کلام ہوئے کا جناب گفتگو ہوئی اللہ تعالی نے پھر انعام آپ دے نال نوازیا حدیث پاک اندر آندا اللہ تعالی نے تین انعام میرے پیغمبر نو عطا کیتے تین انعام کیڑے کیڑے انعام پہلے نمبر تے اللہ تعالی نے نمازاں دا تحفہ انعام عطا فرمایا نمازاں دا تحفہ دوسرے نمبر تے سورہ البقرہ دی آخری آیت عطا کیتی آلے تے تیسرے نمبر تے میرے نبی نے اللہ کول وعدہ لے لیا اے دا وعدہ اس گنہگار امت دی بخشش دا وعدہ اس گنہگار امت دی بخشش دا وعدہ میرے نبی نے اللہ کول لے لیا اے محمد جو رب سے دعا مانگتے ہیں خدا جان رب سے وہ کیا مانگتے ہیں خدا جان رب سے وہ کیا مانگتے ہیں امت میری کو خدایا معاف کر دے اس کے سوا اور کیا مانگتے ہیں نبی پاک فرماندے ہیں اللہ سونے جو کچھ ملے مینو قبول ہے پر میری گناہگار امت دا کی بنے گا اللہ میری گناہگار امت ہے سیاہکار امت ہے اللہ نے وعدہ کیتا سونے تیری امت دا جڑا بندہ میرے نال شرک نہیں کرے گا کفر نہیں کرے گا مشرک آدمی دی سفارش نہیں کرنی تے جڑا بندہ توحید پرست ہوئے گا میں سارے نوں معاف کر چھڈاں گا ساری امت تیری نوں جنت دے دیاں گا تیسرا وعدہ امت دی بخشش دا وعدہ میرے نبی لے کر کے آئے نے اللہ اکبر آقا فرماندے نے دے بعد مینوں جنت دے کچھ مناظرات وکھائے گئے نے جنت دے اندر داخل ہویا کئی منظر میرے نبی نے جنت دے اندر ویکھے آقا فرماندے نے میں جنت دے اندر ویکھیا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا محل بھی جنت دے اندر میں اکھاں نال ویکھیا آقا فرماندے نے میں جنت دے اندر ویکھیا انج لگدا ہے میرے تو پہلے کوئی بندہ جنت اندر چلدا پھردا چلدا پھردا ہے آقا علیہ السلام نے پوچھیا جبرائیل کون ہے اللہ اکبر حضرت جبرائیل فرماندے محبوبہ تواڈے تو پہلے جنت اندر کوئی نہیں اصل دے اندر تواڈا غلام جڑا بلال ہے نا اللہ نو اتنا پیارا لگدا چلتا زمین تے اون دے چلن دیاں وعدہ اللہ جنت سنا دیندا ہے
اوندے چلن دی آواز اللہ جنت تے سنا دیندا کانے دنیا تے آ کے میرے پیغمبر نے آ کے بلال نوں پچھیا سی سوال کیتا بلال یار ایسا کیڑا عظیم عمل ہے تیرے اندر کہ تیرے چلن دی آواز اللہ جنت اندر سناندا ہے اللہ اکبر حضرت بلال فرماندے نے نال روندے نے نال اندے محبوبا میں تے بڑا گناہگار بندا ہاں میرے اندر کوئی ایسی نیکی نہیں ہاں ایک گل ضرور ہے محبوبا جدوں بھی میں وضو بنایا پھر وضو دے نال میں ضرور دو رکعتاں ضرور پڑھیا جتنی مینوں اللہ نے طاقت دتی اونیاں پڑھیا البتہ دو تے ضرور ہی پڑھیا نے اے عمل میرا مینوں میرا دل مند ہے کہ اس عمل دی وجہ کر کے اللہ تعالی نے مینوں یہ مقام دتا ہے میرے نبی دے جنت دے اندر میرے نبی نے اپنے صحابہ دے مقامات تے محلات نوں ویکھیا کیونکہ ان صحابہ نوں اللہ نے عظمت عطا کیتی کیتی کیوں ہے انہاں میرے نبی دے اشاریاں تے جاناں وی دتیاں نے اپنے مال وی دتے رہے اللہ اکبر بھائی مینوں بار بار فرمائش وی کردے پے سن چلو ہن گل بنی ہے تے میں سنا دینا وا میں نہ انہاں دتیاں نے جاناں نے مال دتے نے تائیوں رب نے وی رتبے کمال دتے نے اونا دتیاں نے جاناں نے مال دتے نے تائیوں رب نے وی رتبے کمال دتے نے حبشی نو ویکھ لو حبشی نو ویکھ لو ذرا وی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو ذرا وی نہیں ڈولیا اگے اوتے لیٹ کے وی ہولی نہیں جے بولیا اگے اوتے لیٹ کے وی ہولی نہیں جے بولیا کیویں سانو حوصلے بلال دتے نے حبشی نو ویکھ لو ذرا وی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو ذرا وی نہیں ڈولیا اگے اوتے لیٹ کے وی ہولی نہیں جے بولیا کیویں سانو حوصلے بلال دتے نے تائیوں رب نے وی رتبے کمال دتے نے کیویں کمال دتے رہے کہ آقا دے اشاریاں تو قربان ہو گئے سونے دے اشاریاں تو قربان ہو گئے جنتاں دے اوناں لئی اعلان ہو گئے جنتاں دے اوناں لئی اعلان ہو گئے گھر بار دین اتوں وار دتے نے گھر بار دین اتوں وار دتے نے تائیوں رب نے وی رتبے کمال دتے نے آقا فرماندے نے جنت دے اندر میں کیسا محل ویکھیا اس محل وچوں بہت زیادہ خوشبو آندے ہلے آ رہے سن میں آکھیا جبرائیل محل کس ہستی دا وے حضرت جبرائیل فرماندے نے سونیا محبوبا ایک ماستہ نامی بی بی دنیا تے گزری ہے اے اودا تے اودے بچیاں دا محل فرمائے نے ایسا کیڑا عمل کیتا کہ ایڈا اعلی محل خوشبودار محل نوں ملیا اللہ اکبر گل سنیا جے میں اپنی گل نوں کنارے لانا چاہنا تے تیرے پلے پیغام دینا چاہ رہا وا اللہ اکبر سوال کیتا جبرائیل ایسا عظیم عمل نے کیڑا کیتا ہے اللہ اکبر جبرائیل فرماندے نے محبوبا اے ماشتہ نامی بی بی فرعون جڑا وقت حکمران گزریا اپنے آپ نوں اپنا آپ نوں خدا تے نہ ربکم الاعلی آکھیا کردا سی اے دی ایک بیٹی سی اس بیٹی دے خادمہ سی جے دا نام ماشتہ سی ایک دن دیوالاں اندر کنگھی کردی پئی ہے کنگھی کردیاں کردیاں اچانک کہندے ہاتھ وچوں کنگھی زمین تے ڈگ پئی ہے تے اینے بے صاف دا زبان وچوں آکھیا بسم اللہ بسم اللہ بسم اللہ کنگھی پکڑی تے نال زبان وچوں نکل گیا فرعون ہلاک ہوے میرے اللہ دیاں برابریاں کردا پھردا اے اے دی بیٹی نوں پکڑ لیا کھاویں ساڈے گھر وچوں پاویں ساڈے کول لے کے تے میرے باپ نوں تو منے نا تے موسیٰ دے رب نوں اپنا الہ منے اینے پکڑ لیا اس بی بیوں تے اپنے باپ کول لے کر کے آ گئی اے ابو جی اے جڑی بی بی اے نا ہے ساڈی خادمہ ہے آندی اے میں فرعون نوں تانوں اپنا خدا نہیں مندی بلکہ اللہ نوں اپنا خدا تے مشکل کشا مندی اے حضرات توجہ کریا جیو بزرگو او میرے نوجوانوں نکی نکی گل تے ڈول جاندے جے اللہ دی توحید تے ضربا لان لگ پیندے جے میری ماں پین میں تینوں ایک پیغام دیاں گا اولاد اندر سال تاخیر ہو جائے تے در در تے جا کے نظراں نیازاں دین لگ جانی اے اے وی ایک توحید پرست بی بی اے اے وی ایک صابرہ تے شاکرہ بی بی اے نا اللہ اکبر سر تے سائیں کول موجود نہیں
نہیں ہے اے غلامی دی زندگی گزار رہی چھوٹے چھوٹے معصوم بچے بی بی دے کول نے ہے عورت دا تے رونا دا بی بی تینوں پتہ نہیں ہے میرا اعلان میں سارے تو بڑا رب ہاں تے تو مینوں نہیں مندی میرے گھر چ رہ کے فرعون میں تینوں اپنا الہ نہیں مندی میں اللہ نو اپنا الہ مننی ہاں آندا پھر انج نہیں تینج کرو نا اس بی بی نے درخت نال بن دتا گیا ہے تین یا چار بچے چھوٹے چھوٹے اس بی بی دے نے حضرات اس بی بی نو بنیا گیا انہیں اپنے سپاہیاں نو حکم دتا ہے تے کڑائے دے اندر تیل ابال دتا گیا ہے جدوں کھولن لگ پیا تے فرعون آ پا گیا لگا بی بی ہن تیرے کول ویلا ہے ہن مینوں دس تو کینوں اپنا خدا مننی ہے جے مینوں نہیں مندی میں تیرا بچہ تیرے سامنے تیری اکھاں دے سامنے جلا کے مار چھڈاں گا بی بی آندی فرعون کرنا تو ظلم ہے پر گل سن میرا الہ اج بھی اللہ ہے کل بھی میرا مولا ہوئے گا میں اپنے اللہ دے نال کسے نوں شریک نہیں بناڑا نکی نکی گل تے در در تے جا کے پجاری بن جاندے ہو چھوٹی چھوٹی بات تے اپنا سر در بدر کر دیندے ہو نہ سنیا نہ کریا کر اللہ اکبر کل سلام فرماندے نے اس بی بی دا بچہ پکڑیا فرعون نے تے چک کے اس بلدے ہوئے تیل اندر سٹ دتا ہے ماں دی اکھاں دے سامنے ویندیاں ویندیاں ایندیاں ہڈیاں بسیدال تو کے باہر نکلائیاں نے حضرات اس ماں دا منظر تے سامنے اکھاں دے لے کے آلا اللہ اکبر اسا کہے کہ جنت جھنگے اندر لب جانی ہے اسا کہے کہ جنت دے ٹکٹ تے ساڈی جے باندر آئے پے نے اس بی بی نے کڈی وڈی قربانی دتی ہے ایتھے ماں دا پتر مر جائے تے محلے چ گلیاں چ نکل کے پٹ پٹ کے لوکاں نوں کٹھیا کر دیے مگر اے کیسی صابر عورت ہے اینے اپنا بچہ سامنے جندا مردا ویکھیا اے پر اللہ دی نہ شکری والا جملہ کوئی نہیں بولیا ساڈے ورگا کوئی ہوندا او آندا لو جی ایک میں اللہ نوں منن والی ہاں ایک میں اللہ دی ربوبیت ایمان رکھن والی ہاں تے بچے میرے مارے جار نہیں نہیں اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا جنہاں آکھیا ساڈا رب اللہ اے پھر بڑیاں عظم احسانیاں بڑے دکھ آئے انہاں اللہ دی توحید دا دامن نہیں چھوڑیا ڈٹ گئے استقامت اختیار کر گئے نے حضرات گل بڑی پیاری رہے بی بی دا دوجا بچہ پکڑیا تے اکھاں دے سامنے اونوں وی سٹ دتا گیا اے تیسرا بچہ پکڑیا تے اونوں وی سٹ دتا گیا اے یار او منظر تے اکھاں دے سامنے لے گیا اس ماں دیاں اکھیاں اپنی اولاد نوں جلدیاں ویکھ رہیاں نے اج ساڈے بچے دی انگلی تے چوٹ لگ جائے تے ماں نوں ساری رات نیند نہیں آندی ماں بے چینی جالی رات گزاردا اے پر ماں میں تیری عظمت نوں سلام پیش کرنا ماں تو اتنا صبر دا مظاہرہ کیتا ماں دا ایک بچہ چھاتی نال لگا دودھ پین والا بولن دی طاقت نہیں رکھدا اے بچہ اس بی بی کولو کھو لیا اے تے کھو کے جدوں شٹن لگے نے تے بی بی دی چیخاں نکل گئیاں نے رون اندر رک جاؤ سپاہیو ہن لگدا اے کہ بی بی مینوں اپنا انعام منن واسطے تیار اے اجے بی بی زبان تو بولی نہیں اے اللہ نے نہ بولن والے بچے نوں بولن دی طاقت عطا فرمائی او بچے بول اپنی ماں دا حوصلہ تے صبر دا مظاہرہ اللہ اکبر ویکھ لے چھوٹا جا بچہ بول کے آندا اے فرعون تو غلط کردا پیا نال آندا ماں جی ہن صبر دا دامن نہ چھوڑیا جے نہ صبر دا دامن چھوڑیا جے ایتھے موت آنی اے او دے جنت لب جانی اے اللہ اکبر حضرات نبی پاک فرماندے او ماشتا تے او دی اولاد دا محل خوشبودار میں جنت اندر آپ ویکھیا اے آقا فرماندے نے جنت دے اندر میں کثرت دے نال غریب لوکاں نوں ویکھیا غریباں نوں ویکھیا غریبوں تنگ نہ ہویا کرو پریشان نہ ہویا کرو اللہ اکبر گل مکدی مکاواں آقا فرماندے جہنم دے کچھ مندار ویکھے جہنم اندر میں کچھ لوگ ایسے ویکھے نے جنہاں دے ناخن کامبے دے جناب اتنے بڑے تراب ناخن لگے تے اپنے چہرے نوں اپنے سینے نوچی جا رہے نے اپنے سینے تے ماری جا رہے نے ناخن تے اپنے آپ نوں زخمی کر رہے نے میں پوچھیا جبرائیل اے کون لوگ نے حضرت جبرائیل فرماندے محبوب سونیا اے او لوگ نے جڑے دنیا تے اپنے پراواں دا گوشت کھایا کردے سن کون اپنے پراواں دا گوشت کھاندے نے اللہ اکبر جڑے دنیا تے دوسرے مسلمان دی غیبت کرنے والے بندے بہ جاندے نے مجلساں دے اندر تے جناب لوکاں دے تبصرے کردے فلانا بندہ تے ایڈا گندا اے فلاں ہوندا اے میں کھان ویکھیا فلاں ہوندا
अगर गुनाह है ही कोई नहीं तू आने गुनाह है फिर ते बहतान है चिट्टा झूठ तेरा अल्लाह पर अगर है तो तू लोगों दसना है बताते अल्लाह वाले गीबत ना करया कर गीबत करेगा जहन्नम दे अंदर इबलतनाक अंजाम होएगा अल्लाह अकबर लो गल मुका देवा आका फरमांदे ने दुनिया ते हक मेरीया मावा बणिया मेरी गल सुन लियां आउण गियां आका फरमांदे ने बीबीओ ज्यादा तू ज्यादा अल्लाह दा शुक्र अदा करया करो ते ज्यादा सदका खराब करया करो क्योंकि जहन्नम अंदर मैं कसरत दे नाल औरतां दी जमात नु वेखे जहन्नम अंदर मैं बहुतियां औरतां वेख के आया महबूबा साडा कसूर की है पर मैं दो वड्डे ऐब तुहाडे च दो वड्डे ओ केड़े केड़े अकाले सलाम फरमांदे ने दो ऐब तुहाडे च ने पहले नंबर ते तां तुसी अजमाइश दे मौके ते सबर नहीं दे अजमाइश आ जाए परेशानी आ जाए अपना सीना कुटन लग जांदी आ अपना चेहरा नोचन लग जांदी बेसबरियां औरतां जहन्नम अंदर जड़िया वैन कर दिया जी फौतकी का पता कि लगेगा जे वैन मैं सच्ची गल कर रहा नबी पाक दे फरमान दी आका फरमान दे दूसरे नंबर ते अपने शौहर दी ना शुक्री करन वाली ऐ दो कम औरतां च कसरत नाल ने ते मैं औरतां नूं ज्यादा जानना विच वेख ज्यादा चाहिदा कि अल्लाह दे रस्ते तुसी सदका खैरात करा अल्लाह अकबर मेरे नबी मेराज करके वापस आए ने महबूब पैगंबर नूं अल्लाह ने इज्जत नाल नवाजिया फिर मैनूं आखिर ते कहना पैणा मुहब्बत दा इकरार करन वास्ते इज़हार करन वास्ते कि रब तेरा नबी नाल प्यार वेखे ऐ रब तेरा नबी नाल प्यार वेखे ऐ जग नाल सोण तेरा यार वेखे ऐ जग नाल सोण तेरा यार वेखे ऐ जिक्र की करायो दे हुस्नो जमाल दा जिक्र की करायो दे हुस्नो जमाल दा जग विच सानी कोई नहीं आमना दे लाल दा जग विच सानी कोई नहीं आमना दे लाल दा फलकां दा चन ताबेदार वेखे आए फल काम दा चन ताबेदार वेखे आए जग नाल सोण तेरा यार वेखे आए सत्ता आसमाना ताई नाल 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 जांदा ए सत्ता आसमाना ताई नाल नाल जांदा ए इक थां ते जाके जिब्राइल रुक जांदा आए एक थां ते जाके जिब्राइल रुक जांदा आए असां तैनू फलकां तों पार वेखे आए असां तैनू फलकां तों पार वेखे आए जग नाल सोण तेरा यार वेखे आए अम्मी आयशा दा हुजरा ते जन्नत दा टुकड़ा अम्मी आयशा दा हुजरा ते जन्नत दा टुकड़ा उस टुकड़े च सोना वजो हावा लमखड़ा उस टुकड़े च सोना वजोहा वाला मुखड़ा वजोहा वाला मुखड़ा दोवां यारां दे विचकार वेखे आए दोवां यार अजाना दवाने बंदियां दा तेल मुक गया बहरल गल खत्म करिए अल्लाह दा कार मरकज नवाज बिन जबल इत्थे अल्हम्दुलिल्लाह तकरीबन 30 दे करीब जिहड़े ना बच्चे तलबा बैरूनी इलाके च आके अल्लाह दे कुरान दी तालीम हासिल कर रहे ने तुहाडे सामने पिछले साल भी माशाल्लाह 2-3 बच्चे कुरान पाक दे हाफिज बने इस वारी भी 3 बच्चे कुरान पाक दे हाफिज बने ये बहुत बड़ी सआदत है ते तुहाडे सामने तुसीं वेख रहे हो इस मस्जिद दे अंदर गर्मी दी शिद्दत इस कदर ज्यादा है ते बच्चियां दे पीण वास्ते ठंडा पानी भी चज्ज नाल नहीं आउंदा ना कोई सही कूलर दा इंतजाम है ते ना इहनां वास्ते कोई फ्रीजर दा इंतजाम
جے کون میرا برا اس مجلس دے اندر کوئی ایسا ہے جیڑا اس کارے خیر وچ حصہ پاوے کہ قرآن پڑھنے والے بچے جنہاں دے پیراں تھلے اللہ دے نورانی فرشتے پر بھی چھاندے نے انہاں واسطے فریزر دا اہتمام کرنا ہے کوئی بندہ کوئی ساتھی ہے وے جیڑا انہاں واسطے تاون دا اعلان کرے اے سب تو پہلے لو گل سن لو سب تو پہلے میں انہاں بچیاں دے واسطے جڑا فریزر لینا نا لو جی کار صاحب اے 1000 روپیہ میری طرفوں لے لو انہاں بچیاں واسطے ایک بہترین فریزر دا اہتمام کرنا کوئی ہے تواڈے ساتھی جڑا اللہ دی رضا واسطے اس کارے خیر وچ حصہ پاوے جلدی جلدی دو منٹیں گل مکائیے تے بننے لا دئیے آ جاؤ جنہاں جنہاں نوں اللہ تعالی نے نوازیا کھانے دا وی سارے پانیاں واسطے اہتمام ہے نالے آؤ تاون کرو بھائی بار بار تمہیں میں آخنا کوئی نہیں فریزر لینا ہے نہ بچیاں واسطے آ جو اپنا بنا جنہیں پائیاں کول نہیں نے وہ وعدہ کر سکتے ہیں اسی پھر دے اچھا کئی ایسے میرے بھرا نے اللہ نے انہوں نے اتنا نوازیا ہے کہ جویں ماشاءاللہ نوید گجر صاحب آئے نے کلا بندہ ہی لے کے دے سکتا ہے کلا بندہ بھی ماشاءاللہ لے کے دے سکتا ہے کہ فریزر ایک بندہ بھی لے اللہ تہاڈا پیار کرو ماشاءاللہ صاحب جدوں بھی آیا نا انہوں نے بڑا پیار کیتا نالے اعلان سن لو انشاءاللہ العزیز 16 اپریل بروز منگل بعد نماز عشاء انشاءاللہ العزیز اللہ دے فضل و کرم دے نال نا 16 اپریل بروز منگل بعد نماز عشاء مرکزی جامعہ مسجد محمدیہ اہل حدیث بیریاں والے گاؤں دی جڑی مرکزی مسجد ہے نا اس مسجد دے اندر ایک عظیم و شان کانفرنس دا اہتمام کیتا گیا ہے جی دے اندر ترجمان مسلک اہل حدیث مناظر اسلام حضرت علامہ سید سبتہن شاہ نقوی صاحب حافظہ اللہ تعالی جاندار خطاب فرمان گے اور فضیلت شیخ خطیب ابن خطیب حضرت مولانا قاری شیخین توحیدی صاحب حافظہ اللہ خطاب فرمان گے تے مولانا میں بھی انشاءاللہ ضرور آؤں گا تسی اوتھے بھی آؤ گے نا سارے بھائیاں اوتھے تشریف لے آنی ہے انشاءاللہ حاضری ہوئے گی اور قرآن و سنت دیاں باتاں ہون گیاں سارے بھائی احباب بیماراں واسطے جڑے بھائی رہ گئے او تاون پہنچا دیو جڑے نہیں کر سکے پھر اللہ دے گھر نال دین دے کوئی بندے ایسے نے جڑے لے کے کلے ہی دے سکدے نے اللہ دے گھر اللہ تہاڈا سارے دا پیار قبول کر لے اللہ اس مسجد نو اس مدرسے نو دین دا گہوارہ بنا دے دعا فرماؤ بیماراں واسطے فوج شوگان لوگاں واسطے بھائی ساکب صاحب دے ہاں جی بچیاں واسطے داخلہ بھی جاری ہے جنہاں بچیاں نے پرائمری یعنی 5 کلاساں پڑھ لیا نا ایتھے کاری عباس صاحب کولوں بچے داخل کراؤ انشاءاللہ کھان پین دا بین رہن سہن دا اہتمام ہوئے گا بہترین ترین تعلیم و تربیت دا انشاءاللہ اہتمام ہوئے گا تمام بھائی اپنے بچیاں نوں دین والے پاسے لاؤ او بھائی دنیا بھی پڑھاؤ پر دین ضرور پڑھاؤ دنیا پڑھاؤ گے تسی ڈر کے زندگی گزارو گے دین پڑھاؤ گے تہاڈے بچے تہاڈے تو ڈر کے زندگی گزارن گے ساڈے ماپے ناراض نہ ہو جان دین پڑھاؤ انہاں بچیاں نوں بھائی عبدالقیوم صاحب مینوں کہہ رہے سن انہاں دے پھوپھا جی بیمار نے اللہ تعالی انہاں نوں وی صحت دے اسی طرح جن نے بیمار نے فوت شدگان نے بھائی جو بھی سارے واسطے الحمدللہ رب العالمین